يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری تمنا ہے میرے لب پہ تیرا قرآن رہے اور خواہش ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں الہی اگر توفیق مل جائے تو خدمت قرآن کر جاؤں تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے خاص ہے کروڑہاں درود و سلام آقا دو جہان پیکر حسن و جمال آمنہ دلال ساری کائنات دے سردار میرے اور تساں سب دے رسول پاک دے عربی چند جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہون اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ رب العالمین سانو کل قیامت والے دن جنت دے اندر بھی اسی طرح جمع فرمائے اور محبوب پیغمبر دے نرم و ملائم ہتھاں دے اندروں حوض کوثر دا جام بھی نصیب فرمائے آخو آمین اور بڑی ہی معززات مکرمات پردے دے اندر خطبہ جمعہ سماعت کرنے والی میری اسلامی اور روحانی ماں اور بہنوں اللہ رب العالمین میری ماما اور بہنہ دا بھی آنا قبول و منظور فرمائے حضرات و حاضرین اللہ دا ڈر ایک ایسی دولت ہے جس دل دی اندر سما جائے جس دل دی اندر اے دولت کار کر جائے اس دل نو اے دنیا دیاں دولتاں دی لت نہیں رہندی اے دنیا دیاں دولتاں دی خواہش نہیں رہندی اللہ رب العالمین کا ڈر ایک ایسا تحفہ ہے ایک ایسا گفٹ ہے جس دل نو اے گفٹ نصیب ہو جائے اے دنیا دے گفٹوں دے سامنے کوئی معنی نہیں رکھ دے حضرات چار بندیاں دے اندر بندہ بیٹھا ہوئے گناہ کر کے آیا ہوئے ادھروں جناب پولیس والے آ جان آ کر کے
ہاتھ کڑی لگان اے بندہ ڈردا ہے گناہ تے میں کر آیا چار بندیاں دے اندر بیٹھ کے آواں مینوں ڈر ہے کوئی پولیس والا آ کے مینوں ہاتھ کڑی لگائے گا مینوں ڈر ہے اس بندے نو دنیا دے لوکاں دا ڈر تے ہے لیکن گناہ کر کے اس مالک دا ڈر نہیں دا دنیا دے لوکاں دے سامنے اپنا سٹیٹس اپنا جناب رتبہ اپنا مقام بنام دا اتنا جناب ہرس رکھدا ہے اپنا مقام ڈگن تے جدو آئے اتنا جناب ڈردا ہے جدو گناہ کردا ہے تینوں کیوں نہیں ڈرامدا کائنات دا رب تینوں ہر جگہ دیکھ رہا ہے حضرات دنیا دے لوگاں دا ڈر تا تیرے دل دی اندر موجود ہے نہیں موجود تے تیرے دل دی اندر رب دا ڈر کیوں نہیں موجود حضرات یہ دنیا ہے چھوڑ کے گناہ کر لے کوئی مسئلہ نہیں دا لیکن کل قیامت دا دن ہوئے گا تیری بیوی بھی موجود ہوئے گی تیرے بچے بھی موجود ہون گے تیرا بیٹا موجود ہوئے گا تیری بیٹی موجود ہوئے گی تیرے والدین موجود ہون دے کنبہ قبیلہ جتھا ٹولی برادری الغرض آدم تو لگ کر کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اینا دی جناب امت تک آخری نبی دی امت تک آدم تو لگ کر کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت تک تمام لوگ ہون گے جدو کائنات دا رب تیرا نامہ اعمال کھولے گا ساری دنیا دے سامنے تیرے جناب گناہاں نو بیان کرے گا مینوں دس دے صحیح اس دن تیرا بنے گا کی چار بندیاں دے اندر تے ڈر لگتا ہے نا کہ میرا جناب کوئی باہروں بندہ آ کے چار بندیاں دے اندر راز فاش نہ کر دے وے کوئی عیب فاش نہ کر دے وے میری عزت دے اندر کمی آ جائے گی میرے سٹیٹس دے اندر کمی آ جائے گی دعا کرو اللہ رب رحمان سنو اپنا ڈر نصیب فرمائے حضرات و حاضرین جنہ لوگاں نے کائنات دے رب دا ڈر اس دنیا تے رہ کر کے اپنے دل دی اندر رکھیا اللہ رب رحمان نے انہاں دا تذکرہ رہندی دنیا تک امت مسلمہ دی زبانہ تے جاری کروا چھڑیا آؤ نظرہ رب دا قرآن سنو تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سن کے اپنے دلان منور کرنا میرے اور تو سب دے رسول پاک عربی چند جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا والی من خافا مقام ربی جنتا جڑا بندہ اللہ رب رحمان دے سامنے کھلون تو ڈر جاوے گا اللہ رب رحمان اس طرح دے بندے نو دو باغات عطا کر چھڑے گا او سونیا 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 اے دنیا دے لوکاں دا ڈر تے دل دے اندر رکھنا ہے اج میں جناب گناہ کردا پیا واں میرا ابا کدھر مینوں ویکھ نہ لوے میرے رشتہ دار مینوں کدھر ویکھ نہ لون میرے رتبے دے اندر کمیاں آ جان گیاں او سونیا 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 کدی رب دا ڈر بھی دل دے اندر رکھ کر کے ویکھ نہ ذرا اللہ اکبر اللہ میرے اور تساں سب دے رسول پاک تے عربی چند جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے نا آخری وقت جناب آخری وقت موت دیاں ہچکیاں آ رہی ہیں صحابی پوچھ دینے یار آخری وقت رو کیوں رہا ہے پریشان کیوں گھومتا پیا ہے یار گل سننا ذرا میں دنیا
دنیا دے اندر رہ کر کے رب دیاں عبادتاں بھی کیتیاں نے. اللہ اکبر اللہ. میں اپنی زندگی دے دن گنے نے تو 5000 دن بڑھتے نے. صحابی رسول نا کہن لگا او دنیا والے گل سنو نا ذرا, میری زندگی دے 5000 دن نے نا, 5000 دن ایک دن دے اندر ایک گناہ بھی کیتا ہوئے اے جناب 5000 گناہ بڑھتے نے. او سونیا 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 صحابی رسول نا او کیڑا صحابی ہے او جنت دے بارے اللہ دا قرآن بیان کردا ہے. رضی اللہ عنہم ورضوا عنہ. میں انہاں تے راضی ہو گیا, میرے تے راضی ہو گئے نے. او سونیا اے تا جناب صحابی رسول دی گل ہے. آخری وقت موت دے نال لڑدا پیا نا, او پھر بھی اتنا پریشان ہے. او سونیا تو تے کام بندہ ہے, او تا زندگی دے اندر ایک دن دے اندر ایک گناہ کردا رہا ہے. او سونیا تو تا اج ایک دن دے اندر پتہ نہیں کتنے گناہ کردا پیا نا. اللہ اکبر اللہ. او یار رب جناب اے جناب سوچ کسے کسے نو دیندا ہے. اے جناب بندہ اپنے گناہاں نو کاؤنٹ کرے نا, بندہ اپنے زندگی دے دناں نو کاؤنٹ کرے نا. او سونیا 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 او تینوں یاد رہندا ہے اپنی دکان دا حساب رہندا ہے. او تینوں یاد رہندا ہے اے دکان دا سودا ختم ہو گیا, اے لکھنا بھی یاد رہندا ہے. او تینوں یاد رہندا ہے اج جناب فلاں بندہ آیا میرے کول ادھار کر کے چلا گیا ہے. او تینوں اے سب کچھ یاد رہندا ہے. او نوجوانا جوانا جوانا او تینوں کیوں نہیں یاد رہندا, اس رب دا ذکر کیوں نہیں یاد رہندا, او تینوں کیوں نہیں یاد رہندا, اس رب دا ڈر کیوں نہیں یاد رہندا. اللہ اکبر اللہ. او سونیا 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 او کدی پینسل پکڑ لیا کر, ایک برق پکڑ لیا کرنا. او جدو بستر تے لیٹن لگے نا کلا ہو جایا کرنا, پینسل پکڑ لیا کرنا, لکھیا کرنا اج میں فلاں بندے نو دھوکا دیتا ہے, اج میں فلاں بندے دے نال برے طریقے بنال پیش آیا سا, اج میں جناب فلاں بندے نو برا بلا کے آئے. اللہ اکبر اللہ. میرے پیغمبر نے فرمایا ہے حاسبو قبل ان تحاسبو. او مسلمانہ مسلمانہ اپنا حساب کر دریا کرنا, اس تو پہلے وہ تیرا حساب کیتا جاوے نا. اللہ اکبر اللہ. او کی مطلب ہے حساب کیتا جاوے. او سونیا اج تو دنیا تے ٹہلدا پیا ہے, ٹردا پھردا تے پیا ہے نا. او سونیا او تیرے ساواں دا کی پتہ ہے, پتہ نہیں کیڑے موڑ تے تیری ساواں دیاں ڈوراں ٹوٹ جان گیاں. ادھروں جناب تینوں غسل دلوا کر کے مسجد دے اندر لے کر کے آیا جاوے گا, تیرا جنازہ پڑھایا جاوے گا, او تینوں قبر دے حوالے کیتا جاوے گا. ادھروں حساب و کتاب کرنے والے فرشتے آن کے اللہ اکبر اللہ. ایک قبر دے اندر آن کے آ کر کے آکھن گے مر رب کا, او تیرا رب کون ہے بندیا دس نہ تیرا رب کون ہے. اللہ اکبر اللہ. اے بندہ دنیا تے رہ کر کے دل دے اندر رب دا ڈر رکھدا ہوئے گا, بندہ کو بول کر کے کہے گا ربی اللہ, او میرا رب اللہ ہے, او میرا رب اللہ ہے. اے فرشتہ دوسرا سوال کرے گا من نبیوں کا, او تیرا نبی کون ہے, او تیرا نبی کون ہے, او کیڑے نبی دی امت دی اندروں ہے. اللہ اکبر اللہ. بندہ نیک ہوے گا, بندہ کہے گا نبی محمد الرسول اللہ. اللہ اکبر اللہ. فرشتہ تیسرا سوال کرے گا اللہ اکبر اللہ ما دین کا, وہ سونیا تیرا دین کی ہے. بندہ بول کر کے کرے گا دینی الاسلام. فرشتے جان کے اللہ سونیا اللہ سونیا بندہ قبر دی اندر آیا ہے, تینوں تے پتہ ہے قبر دیاں کتنیاں سختیاں نے. اللہ اکبر اللہ. میرے پیغمبر نے فرمایا سی اے قبر جناب اے ہر بندے نو
ایک باری چنچوڑ دی ضرور ہے ہر بندے نو جناب اپنا آپ ایک باری ضرور دستی ہے کہ میں قبر اللہ اکبر اللہ او سونیا قبر دے اندر جان دیا تیاریاں کرنا سیاہ قبر ہر دن او تینوں آواز مارے وحشت تے تنہائی دا گھر پکارے سیاہ قبر ہر دن تینوں آواز مارے وحشت تے تنہائی دا گھر پکارے سپاں اتھواں دی میں آ جگا پیچھے کم نہیں آنی تیری التجا آہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں آنی تیری التجا اللہ اکبر اللہ بندہ جناب ادھر سوال مکمل کرے گا فرشتے رب دے کول جان گے اللہ سونیا تیرا بندہ قبر دے اندر آ کر کے بھی اپنا جناب تیرا نام نہیں بھولیا ہے تیرے پیغمبر دا نام نہیں بھولیا ہے تیرے دین دا نام نہیں بھولیا ہے اللہ فرمان کے او میرے بندے دی قبر دی اندر جنت دی کھڑکی لگا دیو نا میرے بندے دی قبر دی اندر جناب جنت دا بستر بچھا دیو نا میرے بندے دی قبر نو تا حد نگاہ تک وسیع کر دیو نا اللہ اکبر اللہ وہ بندہ اگر نیک نہ ہوئے بندہ دنیا تے رہ کر کے اپنی منمانیاں کرے گا فرشتہ آئے گا سوال کرے گا وہ دسنا مر ربو کا بندہ بول کر کے کہے گا وہ یار پڑھاؤ جا میں نہیں پتا فرشتہ سوال کرے گا من نبیوں کا وہ یار پڑھا ہو جا حالادری فرشتہ سوال کرے گا وہ دسنا دینوں کا فرشتہ جناب سوال کرے گا بندہ بول کر کے کہے گا لا ادری وہ پرا ہو جا وہ چلا جا میں نہیں پتا تو کی پوچھتا پیا ہے وہ میں نہیں جانتا تیرے سوالوں دے جواب اللہ اکبر اللہ اے جناب فرشتے رب دے کول جان گے اللہ سونیا تیرا بندہ تینوں بھول گیا ہے نا اللہ فرمان کے او میرے فرشتے او گل سنو نا ذرا ایندی قبر دی اندر جہنم دی کھڑکی کھول دیو نا ایندی قبر دی اندر جہنم دا بچھونا بچھا دیو نا ایندی قبر نو جناب تنگ کر دیو نا او سونیا بند کمرے دی اندر او فل جناب اندھیرا کر کے او کدی اپنے آپ نو بند کر کے ویکھنا اللہ اکبر اللہ اگر ڈر لگ پوے تے پھر قبر دی تیاری شروع کر دیویں نا میرے پیغمبر نے فرمایا سی حاسبو قبل ان تحاسبو اپنا حساب کر دے رہا کرو نا اس تو پہلا توڑا حساب کیتا جاوے نا اللہ اکبر اللہ او سونیا آنا ذرا تینو پیغمبر دیا حدیثاں سناوا میرے ہو تسا سب رسول پاک عربی چند جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مشکات شریف دے اندر حدیث موجود ہے تین بندے جناب سفر کر رہے نے رستے دی اندر تیز آندھی آ گئی ہے نا تیز طوفان آ گیا ہے نا بارش آ گئی ہے نا اپنے آپ نو طوفان تو بچان دے واسطے ایسا کر کے غار دی اندر پناہ لے لیاں نے غار دی اندر چلے گئے نے ایسا کر کے ہوا دی وجہ تو تیز آندھی دی وجہ تو غار دی اگے پتھر آ کر کے لگ گیا ہے غار دا منہ بند ہو گیا ہے نا اللہ اکبر اللہ اے جناب 2024 نہیں چلتا پیا اے جناب بندہ اٹھ کر کے جناب اے جناب کال کرے ون ٹو والیاں نو آؤ نا ذرا سی غار دی اندر پھس گئے وہ ساڈی مدد کر دیو نا وہ نہیں سونیا دور چلدا ہے تے نیکیاں دا چلدا پیا ہے نا عملاں دا دور چلدا پیا ہے نا نیکیاں دا سیزن چلدا پیا ہے نا اللہ اکبر اللہ اے تنہاں نے بیٹھ کر کے سلاماں کیتیاں نے اللہ اکبر او یار گل سنو نا ذرا او زندگی دی اندر جڑے نیک عمل کیتے سی اج ایک بندہ کھڑا ہو جاوے نا اللہ دے سامنے اپنا
ایک نیک عمل رکھے نا اللہ اکبر اللہ وہ پتہ نہیں رب نو ساڈا کوئی نہ کوئی عمل پسند آ جاوے نا پہلا کھڑا ہویا انہیں اپنا عمل رکھیا ہے دوسرا کھڑا ہویا کہن لگا اللہ سونیا چونکہ پہلا بندہ میرے موضوع دینا ریلیٹڈ نہیں دا اس واسطے میں ان دا تذکرہ نہیں کرا گا دوسرا بندہ کھڑا ہویا وہ کر کے کہن لگا ہے اللہ سونیا تینوں تے پتہ ہے میں مزدور لگایا مزدوری جناب ایویں 2-3 کلو چون دی تے ہوئی ہے نا اللہ اکبر اللہ مزدور نے مزدوری کی تھی جدوں اینوں میں مزدوری دین لگا سا مزدور ویر گیا ناراض ہو گیا ہے وہ کہن لگا زیادہ مزدوری دا مطالبہ کر دے اللہ اکبر اللہ سونیا مزدور ناراض ہو کر کے چلا گیا ہے نا اللہ اکبر اللہ سونیا میں جناب اندے جڑے 2-3 کلو چوسن انہاں نو بیچ کر کے ایک بکری دا بچڑا خریدے آئے اللہ اکبر اللہ کائنات دے رب نے اس بکری دے بچے نو پاک لگایا کائنات دے رب دی رحمت ہوئی ہے نا اللہ اکبر اللہ اے بکریاں دا جناب بڑا بڑا ریوڑ بن گیا ہے اے جناب چند دنوں دے بعد چند وقت گزردا گیا ہے نا اے جناب میں چند بکریاں بیچ کر کے ان دے واسطے اس بکریاں دے ریوڑ دے واسطے ایک غلام بھی خرید لے آئے نا اللہ اکبر اللہ او جناب جڑا مزدور اس بندے کو مزدوری کر کے گیا چند دنوں دے بعد وقت برا کے آئے او سونیا اے بندے فقیر دی اس گل نو پلے بن کے لے جانا او زندگی دے کسے موڑ تے کم ضرور آوے گی او وقت بدل دیا وقت نہیں لگتے او کدی ججاں نو بھی کرنے وکیل پیندے نے او وقت بدل دیا وقت نہیں لگتے او کدی ججاں نو بھی کرنے وکیل پیندے نے اللہ اکبر اللہ مزدور تے برا وقت آ گیا ہے نا او سونیا اے تا رب دے قرآن دا فیصلہ ہے نا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اسی بندیاں نو ازمانیا اج کسے تے چنگا وقت ہے وہ برے دی امید رکھے اج کسے تے برا وقت ہے وہ چنگے دی امید رکھے نا اج کسے بندے نو اسی زیادہ دے کر کے ازمانیا اے بندہ ساڈا شکر بھی کرتا ہے کہ نہیں اج کسے بندے نو اسی تھوڑا بھی دے کر کے ازمانیا اے تھوڑے دی اندر ساڈا شکر کرتا ہے کہ نہیں اللہ اکبر اللہ او سونیا اج تیرے تے چنگا وقت ہے اے چنگے وقت نو ذہن تے سوار نہ کری فخر نہ کری تکبر نہ کری سکے پرات نہ اللہ بگاڑی اگر اج رب نے او تینو دولتاں دتیاں نے اج رب نے او تینو شہرتاں دتیاں نے اے نہ رکھی یاد کہ کل نو بھی تیرے کول موجود ہون گیاں اللہ اکبر اللہ اج بعض بندیاں دے کول مال آ جاوے نا اپنی اوقات ہی بھول جایا کردے نے اپنے آپ نو بھول جایا کردے نے سکے ابے دے نال بگاڑ لیندے نے ماں پیو نو چھڈ دیندے نے اے دولت دی وجہ کر کے اللہ اکبر اللہ اس واسطے ویرا وقت بدل دیاں او وقت نہیں لگدے کدی ججاں نو بھی کرنے وکیل پیندے نے اے مزدور تے برا وقت آیا ہے اے جناب واپس آیا آ کر کے کہن لگا ہے او اللہ دے بندیا او گل سننا ذرا او میں تیرے کول مزدوری تے کیتی سی او جڑے میرے 2-3 کلو جو بندے سن او مینوں دے دینا اللہ اکبر اللہ اے بندہ کہن لگا اللہ سونیا تینوں تے پتہ ہے میں جناب اون دے جو ویچ کر کے ایک بکری دا بچڑا خریدیا سی تو اونوں پاگ لگایا سی اج جو بکریاں دریوڑ بن گیا میں اس بندے نو اس مزدور نو اشارہ کیتا او یار گل سننا ذرا او سامنے جڑا بکریاں دریوڑ ہے اے تیرا ہے او جڑا چرواہا ہے او جڑا غلام ہے او بھی تیرا ہے اے جناب مزدور پریشان ہو گیا مارے بندیاں بن مذاق نہ کیتا کرو حضرت جی مارے بندیاں دا مذاق نہ اڑایا کرو اللہ اکبر اے بندہ کہنے لگا او نہیں اے تیرا ہی نا اے جناب سارا مال لے جا اے جناب چرواہا بھی لے جانا میں نہیں مندا اج دے دور دا کوئی بندہ ہوندا اے جناب بکریاں دا ریوڑ بھی دے دیندا اے جناب سارا مال دے دیندا غلام بھی دے دیندا او یار او بندہ چاہندا تے ایک بکری بھی دے سکدا سی او چاہندا تے جناب ادھا ریوڑ بھی دے سکدا
رہا سی ربا سونیا میرے دل دے اندر تیرا ڈر موجود سی نا او سونیا جدو بندہ خالص نیت دے نال کوئی کام کرے رب ضرور باغ لگایا کر جائے اللہ اکبر اللہ سونیا میں تیرے ڈر نو دل دے اندر رکھ دیا ہویا اس مال دے اندروں ایک رتی برابر بھی حصہ نہیں رکھیا اللہ سونیا اگر تینوں میرا اے عمل پسند لگیا ہے اللہ سونیا اے جناب پتھر نو سیڑ تے کر دینا پتھر تھوڑا جغار تو سی رکھیا ہے نا تیسرا بندہ اٹھیا اٹھ کر کے کہنے لگا اللہ سونیا تینوں تے پتہ ہے میرے چاچے دی بیٹی سی اللہ اکبر بڑے برے حالات آ گئے سن میرے کو لائی سی جناب مال منگن دے واسطے میں جناب برائی دیاں دعوتاں دتیاں او سونیا ایک گل سننا پیار والی عورت اگر نیک ہوے عورت اگر بااخلاق ہوے عورت اگر جناب 5 وقت دی نمازی ہوے دل لگا کر کے بندے نو سمجھاوے گل سمجھ دی اندر آ جایا کر دیے اللہ اکبر اللہ او مولانا بڑی پیاری گل کردے نے چنگے کم اللہ نو بھاون قبر اندر کامیاب او چنگے کم اللہ نو بھاون او قبر اندر کامیاب بریا کماں وچ رب ناراضی قبر اندر کم نہ آون او بریا کماں وچ رب ناراضی ہر تھاں پکڑاون اللہ اکبر اللہ سونیا اے میرے چاچے دی بیٹی سی نیک سی نا ان مینوں دل لگا کر کے سمجھایا میرے دل دے اندر تیرا ڈر آ گیا سی نا اللہ اکبر ربا سونیا مینوں مال بھی دتا اینو جناب جائیداداں دے کر کے بیچ چھڈیا اے اللہ اکبر ربا سونیا اگر تینوں میرا اے عمل پسند لگے ہے سانو اے غار دے پتھر تو نجات دے دینا اللہ اکبر اللہ اے پتھر سارا غار تو سرک گیا ہے نا او سونیا اگر دل دے اندر رب دا ڈر رکھے گا او دل دے اندر جناب رب دا ڈر رکھے گا عرشاں دا رب رحمان اس دنیا دے اندر بھی انعام دے گا اس دنیا دے اندر بھی جناب انعام دے گا آخرت دے اندر بھی انعام دے گا او سونیا اج تینوں یاد رہندا ہے اپنا کاروبار یاد رہندا ہے اج یاد رہندا ہے اپنا بزنس یاد رہندا ہے اج یاد رہندا ہے اپنے معمولات دے کم یاد رہندے نے اللہ اکبر اور رب دا ذکر کیوں نہیں یاد رہندا اللہ اکبر اللہ او ذکر اللہ دا بڑا نرالا او دکھ دلاں نوں جوڑن والا او سونیا او ذکر اللہ دا بڑا نرالا او دکھ دلاں نوں جوڑن والا او تو ذکر تے موتی رول بندیا اللہ کی اللہ بول بندیا او جڑا بندہ رب نو بلا دے گا نا اون دے بارے رب دا قرآن بیان کردا ہے اللہ فرماندے نے اللہ اکبر اللہ او جڑے بندے نے ساڈے ذکر نو اس دنیا تے رہ کر کے بلایا ہے اسی اون دی معیشت نو تنگ کر دیاں گے نا من آرزا عن ذکری فإن له معیشتا ضنکا جڑا بندہ مینوں اس دنیا تے رہ کر کے بلا چھڈے گا میں عرشاں دا رب رحمان اونوں 50,000 سال والے دن بلا چھڈاں گا حافظ ابن کثیر رحمت اللہ تعالی علیہ تفسیر ابن کثیر دے اندر لفظ ضنکا دا معنی اے بھی کر دینے اللہ رب رحمان اس بندے دی قبر دی اندر 99 سپ مسلط کر دین گے جڑا بندہ اللہ دا ذکر نہیں کردا اللہ نو بلا دیندا ہے اللہ رب رحمان اس بندے دی قبر دی اندر 99 سپ مسلط کر دین گے ایک سپ جناب اے ماڑا جم منہ باہر کڈ کے ایک باری اس زمین تے پھونک مار دے نا قیامت تک سبزہ نہیں اگے گا وہ سونیا اتنا زہریلا سپ ہے اللہ اکبر اللہ وہ سونیا رب دا ذکر یاد رکھیا کرنا رب دا ڈر اپنے دل دی اندر یاد رکھیا کرنا آنا ذرا آخری باتاں کرا تے بات مکاواں آنا ذرا رب دا قرآن کھولنا ذرا وہ جڑے رب دے کولو ڈرے نے اللہ رب رحمان نے پھر انعام کی دیتے نے وہ بند کمرے نے اے جناب ایک
بند کمرے نے دو ذاتاں نے ایک زلیخا تے ایک یوسف ہے زلیخا کہن لگی او یوسف ہے طلاقہ او یوسف میری جوانی نو ویکھنا او یوسف میرے وال تکتے صحیح او یوسف میرے شراب نو تکنا او یوسف میرے شباب نو تکنا یوسف کہن لگا انی اخاف اللہ او بی بی جا مینوں اللہ تو ڈر آندا ہے میرا باپ بھی نبی ہے اور میرا دادا بھی نبی ہے اور میں خود بھی نبی ہاں اللہ اکبر اللہ وہ صدقے جاواں قربان جاواں اس یوسف تو او نوجوانا جوانا جوانا اج تو گناہ کر کے جیل جاویں او میرا یوسف گناہاں تو بچن دے واسطے جیل گیا ہے کہ زلیخا یوسف میاں او تیرے دند چمبے دیاں کلیاں او کہ زلیخا او یوسف میاں او تیرے دند چمبے دیاں کلیاں یوسف آ کے زلیخا تائی ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں کہ زلیخا یوسف میاں سانو پیار تو ساڈا یوسف کہ زلیخا تائی او بی بی سانو پیار اللہ دا او سونیا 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 ارے تو لوکاں دیاں دیاں پیڑاں نو چھیڑ کر کے جیلاں دے اندر جانا ہے اج جناب گناہ کر کے جیلاں بھگتنا ہے او میرا یوسف تے گناہاں تو بچن دے واسطے جیلاں گیا ہے اللہ سونیا قالا قالا رب السجن احب الی مما یدعوننی الی ربا سونیا انہاں کماں تو مینوں جیلاں چنگیاں اللہ اکبر اللہ او سونیا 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 پھر ویکھنا ذرا رب رحمان نے حضرت یوسف نو اپنے ڈر دی وجہ تو انعام کی دیتا ہے او سونیا کائنات دے رب نے حضرت یوسف نو مصر دی بادشاہی عطا کر چھڈی ہے کوئی اللہ والا بڑی پیاری گل کردا ہے گدا کو بادشاہیا بادشاہ کو وہ گدا کر دے گدا کو بادشاہیا بادشاہ کو وہ گدا کر دے میرے مالک تو جب چاہے تو کیا سے کیا کر دے کبھی مصر کی منڈی کبھی کنواں کبھی پھر قید میں یوسف کبھی مصر کا قیدی اور کبھی پھر بادشاہ کر دے گدا کو بادشاہ یا بادشاہ کو وہ گدا کر دے اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ رب العالمین سانو اپنے دل دے اندر اپنا ڈر رکھنے دی توفیق عطا فرمائے اور ہر کم دے اندر کاروبار کرتے ہیں کاروبار دے اندر بھی رب دا ڈر ہونا چاہیے کس طرح رب دا ڈر اس طرح ہے وہ بندہ آگے چیز لینے دے واسطے انہوں قیمت نہیں پتا عام حالات دے اندر اس طرح ہوندا بندہ پوچھے یار کتنے دی چیز ہے چیز دا ریٹ کم ہوندا ہے انہوں ویکھ کے بولا جا عام جا بندے نو کی پتہ ہے ریٹ زیادہ لگا چھڈیا سونیا اج حرام دا لقمہ پیٹ دے اندر لے کر کے چلا جائے گا کل قیامت دا دن ہوئے گا یہ پیٹ دے اندر آگ بردی ہوئے گی اللہ تو دعا ہے کہ اللہ رب رحمان سانو ہر کم دے اندر ہر معاملے دے اندر زندگی دے ہر موڑ دے اپنا ذکر کرن دی توفیق عطا فرمائے اپنے تو ڈرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین